عمر بن عبدو۔ اک ہویا، اوہدے چ 50 جراراں جنا زور سی۔ روزانہ دا اوہ 1000 بندے دا مقابلہ کردا سی، ایڈا تگڑا سی۔ اچھا۔ اوہ بدر دی شکست جیہڑی سی نا، اوہدے سینے چ بڑی رڑکدی سی۔ جس ویلے جنگ خندق دا زمانہ آیا نا، تے اوتھے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم مشورہ کردے نیں سلیمان فارسی نال۔ سلیمان فارسی جیہڑا سی نا، اوہدے نال مشورہ کردے نیں کہ تہاڈے سلیمان اوتھے کی رواج اے؟ ہاں۔ سلیمان دسدا اے کہ تسی نا ایدھر آبادی اے تے ایدھر پہاڑ نیں، ایدھر جھنڈ نیں کھجوراں دے، تے تسی ایدھر خندق بنا لو۔ اوہ فیر اوہناں جگہ ونڈ کے دتی۔ اچھا، ہن سلیمان فارسی تے حضرت سلیمان چ بڑے فرق نیں۔ سلیمان فارسی جیہڑا سی نا، ایہہ اک آتش کدہ سی۔ اوہدا جیہڑا سی نا مالک خزانچی، اوہدا بیٹا سی۔ اوہ اک دن جاندا اے، آہندے نیں، "پتر جا زمیناں ول تے پھیرا مار کے آ۔" اوہ زمیناں ول جیہڑے ویلے پھیرا مارن جاندا نا، تے اگے عیسائی نماز پئے پڑھدے نیں۔ اوہ ویکھ کے بڑا حیران ہوندا اے۔ اوہ فیر اوہناں نوں پچھدا اے، "تہاڈا کی مذہب اے؟" اوہناں کہیا، "اسی عیسائی آں، عیسائیت مذہب اے ساڈا۔" آہندا، "ایہہ تے بڑی گل اے فیر۔" اوہنے سلیمان دے والد نے آکھیا، "جاؤ، آیا نہیں ایہہ سلیمان۔" اوہناں پھڑ کے جیہڑے ویلے لیاندا تے اوہنے آکھیا، "ساڈے مذہب نالوں تے اوہناں دا مذہب چنگا سی۔ اسی تے اگ دی پوجا کرنے آں۔" تے پیو نے سنگل مار کے بنھ چھڈیا۔ پر اوتھے اوہ گل کر رہیا سی، اوہنے کہیا، "جدوں تساں واپسی جانا نا، مینوں کیڑ کرنی۔" اوہ فیر اوس ویلے تے سنگل شنگل لتھے ہن تے اوہ واپسی اوہ نال ٹر گیا۔ اوتھے جا کے تے اوہنے سارا عبور حاصل کیتا علم دا۔ اوہدے توں بعد اوہنے پچھیا، اوہناں آکھیا بھئی جیہدے کول علم اوہنے حاصل کیتا نا، تے اوہنے آکھیا ہن میری واری جیہڑی اے نا، میں تے چلیا واں۔ تے اوہناں آکھیا فیر ہن کتھے؟ اوہناں آکھیا فلانے بندے کول ٹر جا۔ اوہدے کول وی گئے فیر سارا پڑھ کے نا، تے اوہناں آکھیا ہن بھائی مینوں کوئی دسو۔ اوہناں آکھیا بھائی ہن تینوں دسے دا، مدینے پاک اک بندہ آوے دا۔ اوتھے ناں تے نہیں سی، یثرب سی پہلاں پنڈ دا ناں۔ بالکل۔ اوہناں آکھیا اوہناں اپنی کتاب وچ دسیا نا بھئی انجیل وچ لکھیا، اوہناں دی بشارت۔ اوہناں آکھیا جتھے جھنڈ کھجوراں دے ہون گے اوتھے۔ اوہ سلیمان فارسی وکدا وکدا اوتھے آ گیا۔ اوہ جس مالک دے کول کم کردا سی نا، اوہ مالک نوں آہندا، "اج بڑی رونق اے ایتھے لگی۔" اوہناں آکھیا، "اوہ مکی نبی جیہڑا نا، اوہ ایتھے پیا۔" تے آہندا، "میں وی چلنا۔" اوہنے ماری دھون تے بڑی ڈاڈھی سٹ۔ اوہنے آکھیا، "توں کم کر، توں چلیا۔" اور اوہ کم مکا کے نا تے اوہ آیا تے نبی پاک واسطے کوئی شے لیاندی۔ تے اوہناں آکھیا، "بھئی، ایہہ قبول کرو ہدیہ۔" اوہناں ہے، "نہیں، اسی نہیں کدی، میرا مطلب اے، انج قبول کیتا۔" اوہنے پچھلے نے دسیا سی کہ نشانی کی ہووے گی۔ اوہنے آکھیا بھئی تحفہ کر کے کوئی چیز دین دا تے کھا لین دے، تے اوہ نا جیہڑا نا نبیاں تے ہدیہ نہیں چلدا۔ اوہنے آکھیا نالے مہر نبوت اے دوواں مونڈھیاں دے وچ۔ اوہ اک جنازے تے پئے جاندے سن تے اوہدا دل کردا سی ویکھنے تے۔ ہاں۔ تے اوہ بڑے تاڑ تے سی، نبی پاک تھوڑے کو چادر پاسے کیتی تے اوہنے ویکھ کے تے چم لئی۔ واہ۔ اوہنے فرمان لین دا جیہڑے ویلے تے اوہ مالک بڑا تنگ کرے۔ ہاں۔ ابو بکر صدیق گئے، اوہناں آکھیا، "گل سن۔ کیویں کرنا اے؟ ایہہ مالک چھڈ دے، ایہہ چھڈ دے ہاں۔" آہا۔ اوہنے آکھیا، "اینا کجھ میں لاں دا تے نالے میں غلام جیہڑا نا، ہاں، تہانوں ایہہ دیاں دا، تے نالے پیسے تسی دینے نیں، نالے سونا دینا، نالے باغ جیہڑا نا، واہ، اوہ کھجوراں دا اینا لگ جائے، ہاں، تے اوہ فیر میرا مطلب تہانوں میں آزاد کر۔" ہاں، کھجوراں لگے باغ، مڑ اوہناں تے پھل لگے۔ اوہناں نے نا جا کے تے اوہ لایا باغ، باغ تیار ہو گیا۔ اوہنے آکھیا تیار ہو گیا تے چھٹی دیاں دا، باغ تیار ہو گیا، چھٹی دے چھڈی۔ اوہ فیر سلیمان فارسی کول ای رہندے سن۔ اوہناں کول ریا لیندے نیں پئے، ہن اللہ دا نبی ریا لیندا پیا، اوہ دسدے نیں پئے کہ خندق بنا لو، خندق بنا لو۔ جیہڑے سن نا یہودی مدینے والے، ایہہ جیہڑا سی عبداللہ بن ابی، ہاں، ایہہ بریگیڈ سی یہودیاں دا۔ پر نیت دا بڑا بھیڑا سی۔ منافق جو سی۔ منافق، تے اوہ منافق پہلاں تے منافقی اوہنے کیتی کہ اوہنے آکھیا بدر چ نہیں اساں جا کے لڑنا۔ آہو۔ فیر اوہناں آکھیا چلو، بدر توں بعد فیر انج ہویا سی کہ اک لڑکی سی، کسے ملیار دی سبزی ویچدی سی پئی بازار چ۔ اوہ یہودیاں دی ٹولی کھڑی سی، کوئی گیت بولدا سی، کوئی گانے، کوئی اشارے کردا سی، اک یہودی نے جا کے پھڑ لئی۔ اوہ گھنڈ تان کے بہہ گئی اے تے اوہنے منہ نہیں ننگا کیتا۔ اوہ یا محمد، محمد پکاردی پئی تے کسے دیندار دی کنیں آواز پیا، اوہ بھجدا آیا، اوہنے آ کے تلوار ماری، اوہدا دھون لاہ کے پراں سٹی۔ لڑکی امن امان اپنے گھر ٹر گئی، پر اوس یہودی نوں یہودیاں دوجیاں نے نا کسے تیز گوار نے مار کے تے اوہنوں شہید کر سٹیا۔ جسے نبی پاک آؤندے نیں نا، تے بڑے رنج ہوئے۔ اوہناں آکھیا بئی تہانوں بڑا گھمنڈ اے بدر دا کہ بدر چ فتح کر کے آئے ہو، ایتھے رہنا جے تے آرام سکون نال۔ اوس ویلے فیر نبی پاک نے آکھیا حضرت علی نوں، گھیر لو ایہناں دے گھر۔ ہاں۔ جس ویلے اوہ گھیریا نا، جس ویلے گھیرا پے گیا تے فیر اوہ عبداللہ بن ابی جیہڑا نا، اوہنے آکھیا نہیں، ایہہ نکل جاندے نیں۔ فیر اوہناں آکھیا نکل جاؤ۔ اوہ فیر پراں نکل گئے۔ تبوک ول 80 میل دور ٹر گئے۔ اوتھے جا کے اوہناں 10 قلعے بنائے نیں۔ اوہ آ گئی سلیمان دی گل۔ خندق جیہڑی ہے نا، اوہ تیار ہو گئی جیہڑے ویلے ابو سفیان اپنی فوج لے کے آ گیا۔ ابو سفیان نے آکھیا، خندق دے وچ وڑو۔ آہو، عبور ہو جائے گی۔ ہاں، اوہناں آکھیا، اوہ اٹاں وٹاں چلے نکل گئے اودھروں باہر۔ اوہ اوہنے ویکھنا سی جدھروں سوڑی ہے۔ جتھے بیٹھے نیں مسلمان اکٹھے ہو کے، اوتھے جیہڑا وڈا جنا سی نا اوہناں دا، عمرو بن عبدو سی، جیہدے چ 50 جرار دا زور سی، بڑا جابر جوان۔ اوہ فیر بابا دائم لکھدا ہے، اک عمرو بن عبدو جرار وڈا، جیہدے چ زور 50 جرار دا اے۔ سینے بدر دی رڑکدی اے پیڑ اوہنوں، آ کے خندق دے وچ للکاردا اے۔ جلدی آوے مقابلہ کرے میرا، موذی چک باہواں اتے ماردا اے۔ نیزہ پکڑ کے پھونگراں پیا مارے، کافر لدیا کپر انگاردا اے۔ جس ویلے اوہ آہندا کوئی آوے جلدی، اٹھیا شیر خدا اذن ملیا رسول سردار دا اے۔ اپنے ویر پیارے دے ہتھ دتا، ہتھ قبضہ نبی پاک نے نا، اوہ جیہڑی تلوار سی نا ذوالفقار، جی۔ دتا ہتھ قبضہ ذوالفقار دا اے۔ بدھی کمر عمامہ دستار حضرت، نعرہ وج گیا حیدر کرار دا اے۔ واہ۔ اوس ویلے نعرہ وجیا حضرت علی دا۔ ہاں جی۔ اوہ اج تک وجدے ہی رہن دے ساری زندگی ہے۔ اوس ویلے نعرہ وجیا، جیہڑے ویلے تیار ہو کے نا تے ٹرے نیں تے نعرہ وج گیا۔ آس پاس اوہ بے شمار خلقت ویکھے کون جتدا کون ہاردا۔ ہاردا ہے۔ حیدر شیر دی ویکھ کے عمر چھوٹی، عمرو ہس کے منہ پکاردا۔ ہن بندے سارے اوہنوں عمرو آکھدے نیں نا، دائم نے عمر ہی آکھیا، وگاڑیا نہیں نا۔ عمرو بن عبدو۔ پتہ تے نہیں کل نوں مسلمان ہو جائے۔ اوہ جس ویلے جاندے نیں تے عمر آکھدا، حیدر شیر دی ویکھ کے عمر چھوٹی، عمر ہس کے منہوں پکاردا۔ اوہ نال بچیاں دے لڑنا اے، مینوں شرم آؤندی اے۔ نال بچیاں لڑن کس کار دا اے؟ تے نالے پرت جا، تیرا باپ میرا یار، آہا انگ پالنا اس دے پیار دا۔ تے حضرت علی آکھدے نیں، حیدر آکھیا دین قبول کر لے، حکم جیویں رسول سردار دا اے، بھن بتاں نوں من جا رب سچا، عمر بولیا حرف نکار دا اے۔ نا جوش دے علی تے وار کیتی، حیدر ڈھال تے جھل ونگار دا اے۔ اکو مار تلوار فی النار کیتا، گیا نار اندر بالن نار دا اے۔ ابن عمر مویا تے بھاج پے گئی، رنگ ہر اک سرخ رنگ دیندار دا اے۔ پیو پتراں نوں چھڈ کے نس گئے نیں، رہیا پتہ نہ پار او رار دا اے۔ سنگی وی سنگیاں نوں چھڈ گئے نیں، سب کوئی حوصلہ ہوش وساردا اے۔ وساردا اے۔ جیہڑے ویلے سارے نس گئے نیں تے اوہ رات نوں انج دی آئی اے ہنیری کہ سنے چلھیاں، عرش اڈاریاں مار گئی تے فوج وی نس گئی۔ صحیح۔